ہاں عبادت کر کر کے اللہ دا ولی ضرور بن سکتا ہے، مقرب اور قریبی بندہ بن سکتا ہے، لیکن نبی نہیں ہو سکتا۔ نبی اللہ منتخب کرتے نے، اللہ زیادہ سمجھتے ہیں کہ اپنی رسالت نو کتھے رکھنا ہے۔ دو نبی ایسے گزرے نے جنہ دی زندگی نو اللہ پاک نے نمونہ بنایا ہے، اسوہ حسنہ بنایا ہے، آئیڈیل بنایا ہے۔ اور کیڑے کیڑے نبی نے؟ آئیے ذرا قرآن پاک سنیے۔ اللہ ذوالجلال فرماندے نے، یہ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، قد کان لکم اسوۃ حسنۃ، اللہ پاک نے تھوڑے واسطے نمونہ بنا دیتا ہے نبی پاک علیہ السلام نو، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا اللہ پاک نے نبی پاک امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو تواڈے واسطے اسوہ حسنہ بنا دیتا ہے۔ آپ دی زندگی نو اللہ نے تواڈے واسطے آئیڈیل بنا دیتا ہے۔ تواڈا سونا بھی نبی پاک دے سونے جیسا، اٹھنا بیٹھنا بھی نبی پاک جیسا بنا لو، اپنا کھانا پینا بھی پیغمبر جیسا بنا لو، تواڈی وضاقت شکل و صورت بھی پیغمبر جیسی ہونی چاہیے۔ تواڈے سر دے والاں تو لے کے پیراں دے ناخن تک اسوہ حسنہ نظر آنا چاہیے۔ لباس دے اندر، وضاقت دے اندر، اپنے معاملات اندر، خوشی غمی دے اندر، ہر ایک مسئلے دے اندر نبی پاک علیہ السلام نو اسوہ بنانا ہے، آپ نو نمونہ بنانا ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی پاک علیہ السلام دی زندگی تواڈے واسطے نمونہ ہے۔ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ فرمایا اللہ دے پیغمبر جو تانوں دینو لے لو، جس چیز تو منع کرنو دے تو باز آ جاؤ۔ پیغمبر علیہ السلام جس برائی تو منع کرن، جس گناہ تو منع کرن، جس عیب تو منع کرن، نبی پاک جس کام تو منع کرن، جس بات تو منع کرن، رک جاؤ۔ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، اور نبی پاک علیہ السلام جو دین وہ لے لو۔ میرا نبی اخلاق حسن لے کے آیا ہے، نبی پاک علیہ السلام بہترین باتاں لے کے آئے نے، بہترین عمل لے کے آئے نے، آقا بہترین سیرت لے کے آئے نے۔ میرے نبی دے دن بھی اللہ، پیغمبر دیاں راتاں بھی اللہ، آقا دی جلوت بھی اللہ، تے نبی دی خلوت بھی اللہ، میرے نبی دا اٹھنا بھی اللہ، تے بیٹھنا بھی اللہ، نبی پاک دا کھانا پینا بھی اللہ، چلنا بھی اللہ، میرے پیغمبر دی نماز بھی اللہ، آقا دا صدقہ تو خیرات بھی اللہ، میرے نبی دے سیام و قیام رمضان بھی اللہ،
نبی دا قرآن بھی یا اللہ، میرے مصطفیٰ دی تہجد بھی یا اللہ، آقا دی فجر زور اثر مغرب عشاء تے اشراق تے چاشت بھی یا اللہ، میرے نبی علیہ السلام دا بستر بھی یا اللہ، میرے نبی دا گھر بھی یا اللہ، آقا دا حجرہ بھی یا اللہ، میرے پیغمبر دیاں ازواج بھی یا اللہ، بنین و بنات بھی یا اللہ، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ بھی یا اللہ، آپ دے وزیر بھی یا اللہ، آپ دے مشیر بھی یا اللہ، میرے مصطفیٰ علیہ السلام دے شہر بھی یا اللہ، مکہ بھی یا اللہ، نبی دا مدینہ بھی یا اللہ، میرے پیغمبر علیہ السلام دی ہر شہر اللہ، اللہ ذوالجلال فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تواڈے واسطے میں اپنے نبی دی زندگی نو آئیڈیل بنایا، اسوہ حسنہ بنایا، نمونہ بنایا۔ اللہ ذوالجلال نے ایک اور اعزاز جناب ابراہیم نو بھی عطا فرمایا، اللہ دے نبی جناب خلیل اللہ علیہ السلام نو اللہ پاک نے ساڈے واسطے آئیڈیل بنایا، ایک محمد رسول اللہ نو بنایا، ایک ابراہیم خلیل اللہ نو بنایا، ایتھے خلیل اللہ دا ذکر ہے۔ اللہ فرماندے نے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ اذ قالوا لقومہم انا براء منکم ومما تعبدون من دون اللہ۔ خلیل اللہ نو بھی اسا نمونہ بنایا، اسوہ حسنہ بنایا، انہاں دی زندگی نو بھی تواڈے واسطے آئیڈیل بنایا۔ خلیل اللہ دی زندگی بھی بڑی اعلیٰ، خلیل اللہ دا بچپن بھی بڑا اعلیٰ، ابراہیم خلیل دا لڑکپن بھی بڑا اعلیٰ، جوانی بھی بڑی اعلیٰ تے بڑھاپا بھی بڑا اعلیٰ۔ خلیل دی زندگی ازمائشاں نال بھرپور زندگی، حضرت ابراہیم دی دعوت بھی بڑی اعلیٰ، قوم دی دعوت بھی اعلیٰ، نمرود نو دیتی دعوت بھی بڑی اعلیٰ، اپنے ابا جان نو دیتی دعوت بھی بڑی اعلیٰ، زندگی بڑی بہترین اللہ پاک نے عطا فرمائی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے خلیل، جی رب جلیل کی آڈر فرمایا، اس قال لہ ربہ اسلم، اذ قال لہ ربہ اسلم، صحیح کرو نا، وہ بیس بڑی کھلی، بیس گھٹاؤ۔ رب ذوالجلال فرماندے نے اذ قال لہ ربہ اسلم قال اسلمت لرب العالمین۔ اللہ فرماندے نے میرے خلیل فرما بردار بن جا، میرا تابعدار بن جا، مسلمان بن جا۔ اسی کسے نو آکھی ہے نا مسلمان بن جاؤ، غصہ کر جائے گا، وہ آکے گا کیڑا میں پہلے مسلمان نہیں ہاں۔ اللہ فرماندے نے میرا خلیل تسی مسلمان بن جاؤ، آندے میں اسلمت لرب العالمین۔ اللہ سونیا میں تیرا تابعدار بن گیا، میں تیرا فرما بردار بندہ بن گیا۔ اللہ فرما دے نے خلیل زبانی کلامی فرما بردار نہیں بنیا جاندا، آنکھ زبان تو فرما بردار کہہ دینا ہی کافی نہیں ہوندا۔ اللہ سونیا جی میں تسی آکھو میں تواڈی رضا دے اندر راضی ہاں۔ حضرات ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پھر رب ذوالجلال دی خاطر قربانی
نشانیاں بھی عطا فرمائیاں نے۔ پہلے خلیل دا نا ابتدائی تعارف سن لو، کون؟ ابراہیم خلیل اللہ علیہ السلام نے۔ حضرت ابراہیم دا قرآن اندر اللہ پاک نے بار بار ذکر فرمایا تے ایک پوری سورت اللہ نے قرآن اندر نازل فرمائی ہے جدا نام ابراہیم ہے۔ آپ دے نام تے اللہ نے پوری سورت نازل فرما دیتی ہے۔ اور کون؟ سیدنا ابراہیم علیہ السلام نے۔ اللہ پاک نے دو بیٹے عطا فرمائے نے، ایک دا نام اسحاق ہے، دوسرے دا نام اسماعیل ہے۔ اللہ نے انہاں دی لڑی چو بڑے نبی پیدا فرمائے نے۔ اسحاق دی لڑی اندر حضرت عیسیٰ علیہ السلام تک دے پیغمبر آئے نے، اور اسماعیل دی لڑی چو اللہ نے بس کو پیغمبر پیدا کیتا جنہ دا نام جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سارے نبی آپ دی شان نو نہیں پہنچ سکدے۔ اسماعیل نو اللہ نے ایک بیٹا ایک نبی عطا فرمایا جنو اللہ نے سارے دا سردار بنا دیتا۔ سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام دا بیٹا اسماعیل ذبیح اللہ۔ اللہ اکبر اللہ۔ یہ دو بیٹے جناب خلیل دے، یعنی پتہ کی لگیا ابراہیم نو اللہ نے جد الانبیاء بنایا ہے، نبیاں دا دادا بنایا ہے۔ آپ دی اولاد چو اللہ نے نبی بنائے نے۔ سبحان اللہ۔ کون خلیل علیہ السلام؟ آئیے ذرا سن دے جانا، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا اشد البلاء الانبیاء ثم الامثل ثم الامثل۔ سب تو زیادہ تکلیفاں نبیاں نو آیا کر دیاں نے، سب تو زیادہ مشکلات اللہ دے پیغمبراں تے آیا کر دیاں نے۔ یبتلی الرجل علی حسب دین، بندے نو دے دین دی بقدر آزمایا جاندا ہے۔ جنہ کسے دا دین زیادہ مضبوط ہوندا ہے اونیاں او دے تے مشکلات بھی زیادہ آندیاں نے۔ اللہ دے نبیاں نو دین اللہ نے سب تو مضبوط عطا کیتا ہے۔ ایمان نبیاں دا سب تو مضبوط تے پختہ ہوندا ہے۔ مصیبتاں بھی نبیاں تے بہتیاں آندیاں نے۔ مشکل وچ نبی اللہ پاک دا شکوہ نہیں کردے بلکہ اللہ دی طرف آئیاں آزمائشاں تے صبر کردے نے۔ ایک دن نا آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا سے نے کعبہ دے اندر بیٹھے نے، بیت اللہ دے نال ٹیک لگا کے بیٹھے نے۔ صحابہ میرے نبی دے کول آ گیا نے، آ کے کافراں دا ظلم دسن ڈیا نے۔ اللہ دے نبی فلانے کافراں نے فلانے نال انج دا سلوک کیتا ہے، اللہ دے نبی فلاں صحابی نو انج تکلیفاں پہنچائیاں گئیاں نے۔ اور نبی پاک علیہ السلام فرماندے نے او میرے صحابہ تسی حال ہی گھبرا گئے ہو، انہیں نال ہی پریشان ہو گئے ہو۔ تو اٹے تو پہلے اللہ دے نبیاں تے بڑے ظلم کیتے گیا نے، بڑیاں تکلیفاں پہنچائیاں گئیاں نے۔ انہاں نو انہاں لوگاں نو جناب لوہے دیاں کنگیاں جسم تے پھیر دتیاں جاندیاں، ماز ہڈیاں تو جدا کر دیتا جاندا، انہاں دے سر تے آریاں رکھ کے جسماں دے دو حصے کر دیتے جاندے۔ پر اے چیز بھی انہاں نو اللہ دے دین تو نہیں ہٹا سکی۔ ام حسبتم ان تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم الباساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله متى
نصر اللہ الا ان نصر اللہ قریب۔ فرمایا میرے صحابہ ہونے تو ہی گھبرا گئے ہو، حالے تے تواڈے تے مشکلات نہیں آئیاں۔ ام حسبتم ان تدخلوا الجنت، تسی ایویں ہی گمان کر لیا کہ تسی آسانی نال جنت چلے جاؤ گے، ایویں ہی جنت چلے جاؤ گے۔ حالے تے تواڈے تے او مشکلات نہیں آئیاں جیڑیاں تواڈے تو پہلے لوگاں تے آئیاں نے۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر ایک ولی دا ذکر فرمایا ہے، اللہ اکبر اللہ، ایک قوم دے لوگاں دے سامنے آ گیا نا، اللہ دا ولی اپنی قوم نو سمجھا رہے ہیں، اے میری قوم دے لوگو انہاں رسولاں دیاں تابعداریاں کر لو، انہاں رسولاں دی گل من لو، انہاں رسولاں دے آکھے لگ جاؤ۔ قوم والیاں نو غصہ چڑھ گیا، آندے نے اے وڈا رسولاں دا حمایتی بن کے آیا ہے، رسولاں دا اے جناب تابعدار بن کے آیا ہے۔ انہاں آکھیا انہاں نال تے بعد چ نبڑاں گے، پہلے انہوں تے پھڑ کے دسیے کہ میں رسولاں دی حمایت کرنی ہے۔ انہاں پکڑ لیا اللہ دے بندے نو، اے کون ہے؟ قرآن نے تذکرہ کیتا ہے، اللہ فرماندے نے وَجَاءَ رَجُلٌ مِّنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ قَالَ يَا قَوْمِ اتَّبِعُوا الْمُرْسَلِينَ اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون۔ شہر دے دور کنارے تو قرآن آندا ہے، آ گیا ہے، آ کے اپنی قوم والے نو آندا ہے، یا قومی، اے میری قوم، ہاں ہاں کی آنا ہے، اتبعوا المرسلین، رسولاں دیاں تابعداریاں کر لو، اتبعوا من لا یسألکم اجرا، او رسول جڑے اللہ دی دعوت دے رہے ہیں، جے تواڈے کولوں اپنی دعوت دے سلے دا سوال نہیں کر دے، تواڈے کولوں روپے پیسے دا سوال نہیں کر دے، تے او رسولاں دی گل تسی کیوں نہیں من دے؟ تے نال آندا وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ آندا میں اس رب دی بھلا عبادت کیوں نہ کراں جس مالک نے مینوں پیدا فرمایا ہے، جن دی طرف میں واپس لوٹ کے جانا ہے۔ اتخذ من دونہ آلہۃ، کیا میں اس مالک تو علاوہ کسی دی عبادت کراں؟ اگر میرا رحمان مینوں تکلیف دین دا ارادہ بنا لے، لا تغنی انی شفاعتهم شيئا ولا ينقذون۔ میرا رب تکلیف دین تے آ جائے، کوئی نہیں بچا سکدا، کوئی سفارش نہیں کر دیندا۔ اللہ اکبر، نہ پھڑ لیا تے مارنا شروع کر دیتا۔ اللہ والے دے پیڑ تے چڑھ کے نچن ٹپن لگ پیانے، کوئی اس اللہ والے نو مکے مار دے، کوئی انو ٹھڈے مار دے، پیڑ تے چڑھ کے نچنا ٹپنا شروع کر دیندے نے۔ اللہ والے دیاں انتڑیاں باہر آ جاندیاں نے، جان نکلن لگ پئی ہے، تے پتہ کی آندا کی لدخل الجنہ، آسمان تو آواز آئی ہے، اور میرے دین واسطے مشکلات برداشت کرنے والے ہاں، کی لدخل الجنہ، قال یا لیت قومی یعلمون۔
اللہ آندے نے جنت وچ داخل ہو جا، آندا ہے ہائے کاش کوئی میری قوم نو دس دے کہ رب ذوالجلال والاکرام نے مینو جنت عطا فرما دیتی ہے، میری قوم نو پتہ چل جائے بما غفر لی ربی وجعلنی من المکرمین، آندا اللہ نے مینو معاف کر دیتا ہے، اللہ نے مینو عزت والیاں چ شامل کر دیتا ہے۔ پتہ اے لگدا ہے جنہ دین جنہ مضبوط ہوئے گا اونیاں مشکلات زیادہ او دے آن گیاں۔ اے خلیل اللہ علیہ الصلوۃ والسلام نبیاں نالوں ود کے دین کدا مضبوط ہو سکدا ہے؟ جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم خلیل نو ابراہیم نو اللہ نے اپنا خلیل بنایا ہے، اپنا پیارا بنایا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر میں کسے نو خلیل بنانا ہوندا میں جناب ابو بکر نو اپنا خلیل بناندا۔ اللہ اکبر اللہ، خلیل محبت دا آخری درجہ ہے، محبت دے کئی درجات نے، شرع کی دا تحاوی اندر لکھے نے، محبت دا درجہ محبت بھی ہے، خلت بھی ہے تے ودت بھی ہے، عشق دا کوئی درجہ نہیں محبت دا۔ اللہ اکبر اللہ، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ حضرت خلیل اللہ علیہ السلام دے بارے پوچھ دے نے، آقا فرماندے نے جدن میں معراج تے گیا ساں ستویں آسمان تے اللہ نے میری ملاقات نبی ابراہیم نال کرائی سی۔ آقا نبی ابراہیم ہے کیسا سی، شکل و صورت کیویں دی سی؟ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جن نے میرے بابا ابراہیم نو ویکھنا ہے او میں محمد نو ہی ویکھ لوے۔ میری شکل نبی ابراہیم دی شکل مل دی ہے، آپس اندر ایک جیسی ہے، باپ جو ہے دادا جو ہے جد و لمبیا ہے۔ میرے آقا علیہ السلام بھی خلیل دی لڑی جو پیدا ہوئے نے اور خلیل دی دعا دا ثمرہ بن کے آئے نے۔ اللہ نے آرڈر دیتا سی ابراہیم جی رب جلیل فرمایا میرا گھر بناؤ، بیت اللہ بناؤ، اللہ بنا دیتا ہے، بنا کے دعا کی تھی ربنا وابعث فیہم رسولا، اللہ ایک رسول بھیج، ایک نبی بھیج جڑا تیرے اس گھر نو آباد کرے۔ رب ذوالجلال نے خلیل اللہ دیاں دعاواں نو 4000 سال بعد پورا کر کے اس گھر اندر جڑا ابراہیم نے بنایا سی امام خطیب بنا کے محمد الرسول اللہ نو کل دیتا ہے صلی اللہ۔ اے سیدنا ابراہیم نے آپ نے دعا کی تھی، دعا دا ثمرہ اللہ نے محمد الرسول اللہ نو بنا دیتا۔ اور نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے معراج والی رات میری ملاقات ہوئی ابراہیم پیغمبر نال، شکل میرے جیسی، پیغام دیتا یا محمد اقرا امتک منی السلام، اے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو میرا سلام آکھیا جے، نال انہاں نو پیغام دے دیا جے جنت دی مٹی بڑی پاکیزہ مٹی ہے، بڑی خوبصورت مٹی ہے، جنت دے پانی بڑے ٹھنڈے تے میٹھے نے، جنت دے اندر کئی میدان نے، انہاں میداناں دے اندر درخت لگا لیا جے۔ سونیاں کیویں درخت لگن گے؟ فرمایا تیرا امتی پڑھے گا سبحان اللہ الحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، آج جملے پڑھن گے، اللہ
اللہ انہاں دے نام دے جنت اندر درخت لگان دے جان گے اے سیدنا جناب خلیل اللہ علیہ السلام نے اللہ پاک فرماندے نے ما کان ابراہیم یہودی ولا نصرانی 70 تو زیادہ مرتبہ اللہ نے خلیل دا ذکر قرآن اندر فرمایا ہے فرمایا ابراہیم یہودی بھی نہیں سے ابراہیم نصارہ یعنی عیسائی نہیں سے مشرک بھی نہیں سے ولیکن کانا حنیفا مسلما بلکہ ابراہیم علیہ السلام یکسوس ایک اللہ دی عبادت کرنے والا سے ایک اللہ دی بندگی کرنے والا ابراہیم سے مشرکاں چو نہیں سے ایک اور موقع تے اللہ نے نبی ابراہیم دا ذکر فرمایا ہے قرآن دے اندر اللہ تذکرہ کرتے ہیں خلیل اللہ علیہ السلام نو اللہ نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ اللہ فرماندے نے ایسا شروع تو بچپن تو ابراہیم نو رشد و ہدایت عطا فرما دیتے حق نو پہچانن دے رستے دس دیتے خلیل نو اللہ پاک نے ڈیوٹیاں لگا دیتیاں اے میرے خلیل میری دعوت دا کام کرنا اللہ میں لوکاں نو دسنے تو مارن والا تو زندہ کرن والا اللہ تو کھلان پلان والا عرشان دے عمال کا تو ہر شے دا مالک ہے رب ذوالجلال والی کرام نو آندے نے اللہ میں لوکاں نو دسنے تو ہی مارنا تے تو ہی زندہ کرنا اللہ پہلے مینوں تے پتہ لگے تو کیویں زندہ کرنا اللہ فرماندے نے اولم تو من خلیل کیا تیرا ایمان نہیں اس بات تے فرمایا اللہ میرا ایمان تے ہے وے میں اس بات تے یقین تے رکھنا ماردا وی تو ہے زندہ وی تو کرنا اللہ میں اپنی آنکھاں نال ویکھنا چاہنا فرمایا اے میرے خلیل یہ جی رب جلیل فرمایا چار پرندے للہ اللہ کی کرنا ہے فرمایا چار پرندے لے کے انہاں نو ذبح کر لے انہاں دا گوشت بنا لے بوٹیاں بوٹیاں بنا لے الگ الگ کر لے سارے گوشت نو آپس دے اندر ملا لے تے پھر جا کے فلاں پہاڑ دی چوٹی تے رکھ دے نہ گوشت دے ٹکڑیاں نو اس مکس گوشت نو فلاں پہاڑ دے اوتے رکھ دے تے پھر اللہ سونیا کی کراں فرمایا ہون تو آواز دینی ہے ثم ادعونا یاتین قضایا اے میرے خلیل اوتھے گوشت رکھ کے اور نہ جانوراں نو بلانا مرغے نو مرغے دی آواز وچ بلانا مور نو مور دی آواز وچ بلانا تے اے نا رب ذوالجلال والی کرام دے خلیل نے ادھیں کیتا آواز ماری ہے اللہ پاک نے اس گوشت دے پرندے بنا کے ابراہیم دی طرف واپس لوٹا دیتے نے ثم ادعونا یاتین قضایا دوڑ دے ابراہیم دے کول آ گیا نے ہاں ابراہیم اکھاں نال ویکھ لیا ہن یقین ہو گیا جی اللہ یقین ہو گیا فرمایا میں انج کر کے مردیاں نو زندہ کرنا جا ہن چلا جا میری توحید آواز لوگاں نو سنا دے اللہ سونے دعوت دا آغاز کرنا تے کتھوں کرنا رب ذوالجلال فرماندے نے سب تو پہلے دعوت تو اپنے گھر تو شروع کرنی ہے اپنے باپ تو شروع کرنی ہے اور جگاں دے پیر جناب محمد پڑھو صلی اللہ علیہ السلام پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے آرڈر دیتا فرمایا وَأَنذِرْ نبوت ملی نا اللہ سونے میں دعوت کنہ نو دینی ہے فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ
اپنے قریبی رشتہ داراں نو ڈرا، گھر والیاں نو، خاندان نو، برادری نو دعوت دے۔ وَأَنذِرْ ڈرا عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ میرے آقا علیہ السلام نے اس پیغام تو بعد اپنی برادری نو جمع کیتا، کنبے قبیلے نو جمع کیتا، تے نبی پاک علیہ السلام نے گھر والیاں نو جمع کیتا۔ اپنی بیٹی نو فرمایا، اے میری بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا، بیٹا نیک عمل کر لیں، نیک عمال کر لیں، کتے اے نہ سوچیں میں محمد تیرا باپ قیامت دے دن میں تینوں اللہ دے عذاباں کولوں بچا لانگا۔ نہ میری بیٹی، میدان محشر وچ کم ہونا تے تیرے نیک عمال نے تیرے کم ہونا۔ عمل نیک نہیں تے پیغمبر نے بھی شفاعت نہیں کرنی، عقیدہ توحید نہیں تے اللہ دے پیغمبراں نے بھی نہیں بچانا۔ ورنہ ابو جال، ابو لہب بھی پیغمبر دے چاچے لگ دے نے، لیکن نجات کوئی نہیں۔ نبی علیہ السلام فرماندے نے، وَيَا صُفَيَّا امت رسول اللہ، اے میری پھوپھی صفیہ، اے صفیہ رسول اللہ دی پھوپھی، اے میری پھوپھی صفیہ، تم ہی نیک عمال کر لے، لما عند اللہ لم اغنی عنک من اللہ شیئا۔ میں بھی اللہ دے دربار اندر تیرے نیک عمال نہ ہوئے تے تیرے کم نہیں آنا، کافران دے بد عمالاں دے کم نبی پاک نے نہیں آنا۔ مومن ہوئے، مسلمان ہوئے، نیک عمال کرن والا ہوئے، نبی پاک دی اتباع کرن والا ہوئے، پھر بھی گناہ ہو جاندے نے، پھر پیغمبر سفارش کرنگے، بیڑا اللہ پار فرما دے گا۔ اور نبی پاک علیہ السلام نے بیٹی تو پھوپھی تو بعد ساری قوم نو مخاطب کیتا ہے، فرمایا نبی پاک علیہ السلام نے، اے میری قوم دے لوگو تسی بھی نیک اعمال کر لو، اللہ نو راضی کر لو، اے نہ سمجھے آجے اسی پیغمبر دے رشتہ دار تے اسی بچ جاوانگے، لما عند اللہ لم اغنی عنکم من اللہ شیئا۔ فرمایا اللہ دی عدالت اندر، اللہ دی بارگاہ اندر میں تواڈے بھی کم نہیں ہونا، نیک اعمال کرو پھر میدان معاشر چ فائدہ ہوئے گا۔ رشتے کم نہیں ہوندے، ناتے کم نہیں آندے، اللہ دی بارگاہ اندر کم آندے نے تے انسان دے نیک اعمال۔ اللہ دی عدالت اندر رشتہ داریاں دا مل نہیں، ایتھے تے نبی دا لگدا بھی کچھ نہیں ہے، رنگ دا کالا، حسن و جمال بھی کوئی نہیں، حبشے تو آیا ہے کالے رنگ دا بلال، چل دا زمین تے قدمان دی آخٹ رب ذوالجلال دے جنت وچ جا رہی ہے، زمین دے عمل کیا ہے، اتنا مقام کیوں ملیا، شان کیوں ملی، نبی دا کی لگدا ہے، کوئی رشتہ دار نہیں، نبی دا تابعہ دار بنے ہیں، تابعہ داری کی دیئے، سہیب فارس چو آیا ہے، سلمان فارس چو آیا، سہیب روم چو آیا، بلال حبشے تو آیا ہے، لیکنی جنت کوثر نہراں تے دوروں آون والے تے بد نصیب نبی دے چاچے، ابو جال تے ابو لہب بد نصیب نبی دے چاچے، جڑے رہ گئے نے وچ ہنیرے،
قسمت والا بلال سلمان صہیب آئے نے پیغمبر دے تابعدار بنے نے عقیدہ درست کیتا ہے اعمال صحیح کیتے نے اللہ پاک نے زمین تے چل دیاں نو عرش برین تے جنتاں دا وارث بنا دیتا ہے فرمایا نیک اعمال خلیل اللہ کتھوں آغاز کراں فرمایا ہے میرے ابراہیم اپنے گھروں آغاز کر گھر اندر باپ تے باپ پتہ کی کم کردا قرآن آندا ہے باپ بت گارے باپ بت پرست بت بناندا وی ہے بت تراشدا وی ہے بت ویچدا وی ہے تے بتاں دی فیکٹری لگائی ہے تے بتاں دی عبادت بھی کردا ہے لوکاں کولوں بھی کراندا ہے اللہ ذوالجلال فرماندے نے میرے خلیل نو دعوت دے قرآن آندا واذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا فرمایا کتاب قرآن اندر ابراہیم دا ذکر کرو میرے محبوب او سچا نبی انہو کان صدیقا نبیا ابراہیم سچا بھی سی ساڈا نبی بھی سی صداقت کتنی ہے کہ اللہ آپ کہہ رہے ہیں ابراہیم سچا کتے اللہ فرماندے نے وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّا ابراہیم ساڈا وفادار ہے کتے فرمایا ابراہیم مسلمان ہے تابعدار ہے کتے فرمایا ابراہیم ایک ملت دا پیروکار ہے مشرک نہیں عیسائی نہیں یہودی نہیں ولیکن کانا حنیف مسلمہ ابراہیم ایک اللہ دی سائیڈ دا بندہ حنیف یکسو فرما بردار وفادار اللہ دا تابعدار صدیق وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّا ابراہیم وہ جڑا اللہ نال وفا کرن والا ہے اولاد دا معاملہ ہے ایک پاسے بیٹا ہے ایک پاسے رب رحمان ہے وفا کی دے نل کی دی اللہ نل کے دے بیٹے نو کٹن واسطے تیار نے وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّا ایک پاسے اپنا گھر ہے دوسرے پاسے پردیس ہے اللہ فرماندے نے پردیساں نو چلا جا خلیل اپنے گھر نال وفا نہیں کے دے وطن الوفا نہیں کہتے بلکہ اللہ دی وفاداری کردے ہیں پردیشاں چلے گئے ابراہیم الذی وفا ایک پاسے رب ذوالجلال والاکرام دے خلیل دی اپنی جان ہے دوسرے پاسے نار ہے اللہ فرماندے نے خلیل اج تینوں میری رضا واسطے نار وچ جانا پے گا جان بچا لے یا ایمان بچا لے ابراہیم الذی وفا جان تے اللہ پاک نے عطا فرمائی ہے خلیل آندے نے مینوں نار وچ جانا منظور ہے میں اپنے رب نال وفاداریاں کرن دا وعدہ کر چکے ہاں اللہ فرماندے نے واذکر فی الکتاب ابراہیم میرے سونیا ابراہیم دا ذکر کرو کی ذکر کرنا خلیل دا اس قال لی ابی ہے یا عبد المتعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو سامنے بٹھایا ہے تبلیغ کرن لگے نے اپنے باپ نو سمجھان لگے نے او میاں کدے میں تے تو بھی اپنے باپ نو توحید دی دعوت دیتی ہے کدے تو تے میں بھی اپنے باپ نو سامنے بٹھا کے اللہ دا دین سمجھایا ہے کدے اسلام دی دعوت دیتی ہے اللہ اکبر اللہ ہر مشورہ باپ نال ہو سکدا ہے ہر گل باپ نال کرنا ہے کدی باپ دے دین دی فکر بھی تے کریا کرنا کدی باپ نو نمازاں دل قائل بھی کریا کرنا کدی باپ نو مسجد وال بھی قائل کریا کرنا کدی اپنے باپ نو اللہ دے دین وال بھی بلایا کرنا ابراہیم خلیل اللہ علیہ السلام فرماندے نے یا ابا
आबाती, ए मेरे अब्बा जान। अंदाज बड़ा प्यारा है, मुअद्दिबाना अंदाज, मोहब्बत भरे अंदाज इब्राहिम खलीलुल्लाह दा। या आबाती, ए मेरे प्यारे अब्बा जान, लिमा ताबुदो माला यस्माउ वला युबसिरो। अब्बा जी क्यों इन्हां दी इबादत करदे हो जेड़े सुन भी नहीं सकदे, जेड़े देख भी नहीं सकदे। वला युगनी अनका शैया, अब्बा जी तुहाडे किसे काम भी नहीं आ सकदे। कदी अपने मुशरक बाप नूं आख्या होवे अब्बा क्यों कबरां ते सजदे करने, अब्बा क्यों दरबारां ते जमीने नियाज चुका के अपने आप नूं जहन्नम दा बालन बनाना। हजरात मैं ते आना कदी किसे मज ने मज दे सामने सजदा नहीं कीता, कट्टे ने कट्टे दे सामने सजदा नहीं कीता, कुत्ता कुत्ते दे सामने सजदा नहीं करदा, जानवर जानवर दे सामने सजदा नहीं करदा। ओ इंसान तू इतना रब्बी माल हो गया, तू इंसान दे सामने सजदा करन दे है, इंसान दी कबर दे सिर झुकान दे है। खलीलुल्लाह ने बाप नू सामने बैठाया है, आंदे ने लिमा ताबुद, अब्बा जी क्यों इबादत करदे उन्हां दे जेड़े सुनदे भी नहीं, जेड़े जानदे भी नहीं, जेड़े जवाब भी नहीं देंदे, ते उन्हां दी क्यों इबादत करदे हो। या अबती इन्नी कद जानी मिनल इल्मी मालम यादिका फत्तबिनी अहदिका सिरातन सविया। ए मेरे अब्बा जान, मेरे कोल इल्मे नबुव्वत आया जेड़ा तुहाडे कोल नहीं आया। मैं इलम दी बुनियाद ते अब्बा जी गल कर रहा, मैं दलाइल दी बुनियाद ते गल कर रहा। अपने बाप नू सामने बैठाया, खलीलुल्लाह ने अल्लाह की तौहीद तो आगाज कीता है, घरों दावत दा आगाज कीता है। हजरात सानू भी अपने घर फिक्र करनी चाहिए। मेरी बीवी नमाज पढ़ती है, पर्दा कर दिए, मेरी बीवी दा अखलाक आदात किरदार कैसा है, बेटियां दे अखलाक किरदार कैसे ने, मेरी औलाद दीनदार है, नमाजी भैन भाई घर दे अफराद। सब तो पहले बंदा इन्हां ते फोकस करे, सब तो पहले बंदा इन्हां नू समझाए, इन्हां ते मेहनत करे। खलीलुल्लाह दा तरीका ये है, नबी पाक दा तरीका यह है कि सब तो पहले दावत दा काम किथों करना है, अपने घर तो करना है। आइंदा खुतबा जुमा दे अंदर इंशाअल्लाह इथों ही शुरू करांगे। अल्लाह पाक सानू मुहम्मदुर रसूलुल्लाह और इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत नू समझन अपनान दी तौफीक नसीब फरमाए। अकूलु कौली हादा वस्तगफिरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन।